I D card کھول دے، I D card دو۔ ساجد بھائی ہوندا نا میرا۔ لو بھائی جان، سوری، ذرا ڈسٹربنس ہو گئی، گڈی پارک کر دیں۔ اوہ سیٹ بیلٹ تے لایا سی تے اوہ جیہڑا نا۔ ذرا سانبھو۔ لو جی ویرو تے بھراؤ، سجنو تے ساتھیو، جیویں کہ تہانوں پتہ ہے کہ اسی ہفتے والے دن نکلنا پاکپتن شریف واسطے۔ سفر واہوا لما ہے۔ سفر اکثر نا، میں زوہیب بھائی نال گل کرنا ہوندا واں کہ جیہڑا سفر ہوندا نا، اوہ انسان لئی بہت ضروری ہے۔ گھروں باہر نکلنا پیندا ہے، ٹھیک ہے۔ ایہہ سفر جیہڑا ہے نا، اوہ کسے وی اک عہدے دے وچ تسی رہوو نا، کسے وی اک پلیٹ فارم تے تسی رہوو، تے تسی اپنیاں خوبیاں جیہڑیاں نیں، اوہ صحیح طرح جیہڑیاں متعارف نہیں کروا سکدے، اوہناں تے صحیح طرح عمل پیرا نہیں ہو سکدے، تے اپنیاں جیہڑیاں خامیاں جیہڑیاں نیں، اوہناں نوں تسی جج نہیں کر سکدے آ۔ اوہ اکو ہی یعنی کہ مشین وانگوں ہی بندہ گھمدا رہندا، پھردا رہندا، چلدا رہندا۔ لیکن میرے حساب دے نال اسلام آباد توں بعد ایہہ ساڈا پہلا ایڈا لما سفر پنجاب دے وچ ہونا، اندرون پنجاب، شمالی پنجاب ول جان واسطے۔ کی خیال ہے بھائی جان؟ جنوبی پنجاب جان واسطے۔ میں کہیا وی پہلا، اگوں بارڈر ہی ہے، پہلا ایڈا لما سفر ہونا۔ پاکپتن دا وی تقریباً، میں کہیا جانا تاں پاکپتن ہی ہے، لیکن اوہناں دا گھر اوتھوں تقریباً 5-10 کلومیٹر اگے، 20 کلومیٹر اوتھے تک ہی جیہڑا نا اوہ جانا ہے۔ تے ایس ٹائم سانوں جوائن تے کسے وی نہیں کیتا ہویا پا۔ کی گل بنی؟ کر لیندے نیں جوائن، کی ہو گیا؟ اوکے، فیر ٹھیک ہے۔ تے بٹ صاحب جیہڑے نیں اوہ غائب ہو گئے نیں؟ بٹ صاحب وی غائب ہو گیا، عبدالوحید بھائی وی غائب ہو گیا۔ ساڈے وچ انٹرپشن آ گئی۔ بڈھے ہو گئے آں، لیکن کوئی نہیں، کوئی نہیں جٹا، گھر رہ کے وی بڈھے ہونا ہی سی۔ آؤ، آ گئیاں تہاڈیاں پگاں، اوہناں کول کوئی شاپر شوپر ہے؟ دوسرے پاسے۔ لو جی، ماشاءاللہ، ایہہ آ گئیاں جی پگاں ساڈیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وعلیکم السلام۔ بسم اللہ۔ کی حال چال؟ سب ودھیا۔ لو جی، ایہہ انج ہی رکھ لئیے۔ ایہناں دا کوئی سائز سوئز دا وی فرق ہوندا ہے؟ ایہہ کی جرمانہ جے ساڈا؟ ایہہ 4000۔ اپنی اپنی پگ مل لئیے فیر۔ ایہہ انج کر کے آنی سر دے اتے۔ ایہہ ٹھیک سائز۔ کیسا لگ رہا ہوں گائز؟ میرے کہن دا مطلب ہے کنج دا لگ رہیا، چنگا لگ رہیا، ٹھیک ٹھاک ہو گیا۔ پگ، اکثر لوکی مینوں پچھدے وی نیں، جیہڑی گھر بنھنی ہوندی نا، میں بنھ تے لینا واں، ٹھیک ہے۔ اوہ اودوں کانفرنس تے گیا ساں، اوتھے وی لوکی پچھدے نیں، پگ جیہڑی نا کتھوں لیندے ہو، کی حساب کتاب ہے؟ ایچیسن کالج ہے، ایہدی اوہ مال روڈ والا نہیں، ایہہ دوسرا جیہڑا نا روڈ ہے، زمان پارک توں اگلا جیہڑا نا روڈ اندر نوں آندا، اوہ روڈ ہے۔ ایہدا بیک گیٹ جتھے ساریاں رہائشاں نیں، ٹھیک ہے۔ اوہ رہائشاں دے وچ نا بابا جی نے، بہت شکریہ جی، اللہ پاک جزائے خیر دے، انشاءاللہ ہوندی ملاقات۔ بہت اچھے نیں بابا جی، آپ ایہہ پگاں بنھدے نیں، آپ ایہہ بنھاندے نیں۔ تے ایہہ میرے خیال نال نسل بائی نسل، تیسری نسل دے وچ ایہہ گل منتقل ہو گئی ہے۔ ہن اوہناں دے جیہڑا پہلی دفعہ سی اوہناں دے پوتے نال ملے ساں، ٹھیک ہے، فیر ایہہ پگاں واسطے جیہڑا اوہناں دے بیٹے نال گل ہوئی سی۔ لو جی، احمد رضا صاحب آئے نیں ساڈے۔ اوہ پہلیاں پگاں دا ہی کرنا۔ پگاں وی دھو لئیاں اوہناں نوں دھو کے سانوں ملیاں نیں نا۔ ہاں، اوہناں نوں میں نا دھو کے دوبارہ نہ بنھیے اک واری۔ ہاں، بنھ۔ ہن میں ویہنا اوہناں کھولنیاں کیویں نیں، تے اوہناں نوں دوبارہ دھو کے دوبارہ بنھنے۔ سانوں پتہ لگا کہ پنجاب دے وچ ایہناں نوں پگ بنھنی آندی۔ بہت شکریہ جی۔ اسی کیہڑی جگہ تے آں؟ ایچیسن کالج دا ایہہ گیٹ نمبر کنا بھلا؟ گیٹ نمبر ہے؟ یار، بلکہ یہ میں پورا مینوں دو۔ کوئی نہیں، میں دوجا کم سامنا۔ ایہہ بھائی صاحب نے جیہڑیاں نیں نا، اوہ پگاں تے لے لئیاں نیں۔ ایہہ شام دے جا ایچیسن کالج زمان پارک توں اگر اسیں آ کے لیفٹ لئیے، گلی دے نکر تے تہانوں ایہہ بنیا نظر آئے گا۔ لاہور دے وچ سرکار، لاہور دے وچ، لاہور ایچیسن کالج۔ تے پگاں شگاں جیہڑیاں نیں نا، اوہ یس ہو گئیاں نیں۔ فل تیاری اے بھائی جان، تے سارے پہنچو 15 فروری نوں پاکپتن دے وچ، جیہڑا چھیواں سالانہ ٹری فیسٹیول ہون جا رہیا نا، خضر ولی چشتی اینڈ ٹیم کروا رہی اے، اوہدیاں تیاریاں چ مصروف آں۔ ساڈی پہچان ساڈے کول اے، اوہ لین آئے ساں۔ گرمی لاہور وچ آ کے تے ایہہ لگ رہیا کہ گرمی لاہور وچ سب توں پہلے آ چکی اے۔ سب توں زیادہ گرمی جیہڑی اے نا، اوہ محسوس ہو رہی اے۔ دوسرا ٹریفک جیہڑی، اوہدا برا حال اے لاہور وچ۔ گرمی، آئے ہائے ہائے، ایہہ جیویں تسیں سندھ دے علاقے چ آ گئے۔ ہاں، نیٹ دا تھوڑا ایشو ہو گیا سی۔ اوہ بھائی دا ہاٹ سپاٹ چلایا سی، دور گئے نیں ذرا، ہن مینوں ہاٹ سپاٹ چینج کرنا پیا۔ اگر اسیں بازار دے اتوں ادھروں آئیے نا، تے سب توں لکھیا وائٹ لین 2، ایہدے نال ہی آ کپی جیہی وی بنی ہوئی اے۔ ایسے بازار دے وچ جیہڑا اے نا، تسیں اگے جانا اے نا، تے پہلا ہی بازار جیہڑا آئے، پہلا ہی گیٹ آندا رائٹ سائیڈ تے، سجے پاسے نا۔ بابا جی دا نام لے لینا، ساجد صاحب، تے مین جمع ہونا اے، 19 نمبر اوہناں دا جیہڑا اوہ گھر اے۔ تے 19 نمبر گھر دے کول اگر تسیں جاؤ گے تے تہانوں اوتھے مل جان گے۔ اگر کسے بندے نوں اوہناں the number چاہیدا ہووے نا، پہلے آرڈر کرنا اے، تے میرے نال کانٹیکٹ کر سکدے نیں، واٹس ایپ اتے، فیس بک اتے، لنک ہے ساڈی واٹس ایپ دا۔ تے میں جیہڑا نا اوہناں نوں اوہدے بارے گائیڈ وی کر دیواں گا اور سارا کجھ سمجھا وی دیواں گا۔ باقی جیہڑا نا اوہدے واسطے وی نکل چکے آں۔ تے کیونکہ جی لاہور، تے ذرا مدثر بھائی وی کجھ اوہ نا قاسم بھائی دا، پگ نال ہنڈائیے زندگی، پوے لوڑ تے یاراں کولوں، ویلاں وانگ۔ جیویں تسیں جاندے او کہ پگ شیخوپورے دے وچ ساڈے سر تے آ کے احمد رضا پنجابی صاحب تے ناصر ڈھلوں صاحب، اوہناں نے ساڈے سر تے رکھی سی۔ ساڈے سر تے پگ رکھی اے جناب رائے محمد خان ناصر کھرل نے۔ ٹھیک اے۔ اچھا، اوہی پگ رکھنی جیہڑی سوکھی ہوندی، اوہدی لاج رکھنی بڑی اوکھی ہوندی اے۔ اوہدی پگ دی لاج واسطے جیہڑا نا، اوہ فیر سانوں ایہہ سارا کجھ جیہڑا نا، اوہ کر رہے آں۔ ایہدے چ اسیں خوش وی آں کردے آں۔ ایہہ وی نہیں ہے کہ اسیں کسے مصیبت چ پئے آں، کوئی کم ساڈے سر تے بھارا پے گیا، انج ہو گیا، اوہ ہو گیا۔ الحمدللہ۔ دوسری گل ایہہ وے، پگ سر تے رکھ کے تے فیر سر نہیں چھکیا ہے۔ ٹھیک اے، ہن جنا جگر زندگی اے نا، ہن پگ دے نال ہی ہنڈانی اے۔ پگ ہی ساڈی جیہڑی نا اوہ پہچان اے، تے اللہ پاک دا شکر اے کہ بہت اچھی پہچان جیہڑی نا اوہ اللہ پاک نے سانوں دتی ہوئی اے کہ کم جیہڑا تہاڈا کم ہوندا، اوہ تہاڈی پہچان ہوندا اے۔ تے اللہ پاک نے بڑے سوہنے دھیانے لایا، بڑا سوہنا کم دتا اے۔ ایہدے وچ دینی دنیاوی طور تے اسیں بالکل مطمئن آں۔ لوکی بھاویں گلاں کردے رہن گے، تسیں ٹائم ضائع کردے پھردے او، پیسہ اجاڑن ڈئے او، انج کردے او، اوہ کردے او۔ اور ایتھے اک گل چھوٹی جیہی، سوری میں ایہناں دی گل ٹوک رہیا، ایہہ مرشد عمران خان صاحب دا جیہڑی رہائش اے نا زمان پارک والی، اوہدے لاگے دا کی لگے پھر رہے آں۔ میں کہیا ذرا ایہہ وی تہانوں دس دئیے۔ اچھا۔ Ali Hassan, میں علی حسن، where are you going? We are going in Lahore, Lahore اے۔ لاہور ہی اے سرکار، آئے آں بس تھوڑا جیہا کم شم سن، اوہ کم شم مکان واسطے آئے سن تے میں کہیا لائیو ذرا تھوڑا ساڈے جیہڑے ویر بھرا نیں اوہناں نال گل بات کر لئیے، نالے لاہور وکھا دئیے بسنت توں بعد جیہڑا نا لاہور دی کی صورتحال اے۔ What did you say? Oh, sorry, sorry. Sorry, sorry, sorry. Actually, اوہ مائیک میرے کول نہیں سی ہے۔ میں ایہہ کہہ رہیا واں کہ اسیں لاہور آئے آں صرف تھوڑے مکان واسطے، لاہور پھر رہے آں، نالے میں کہیا جیہڑا اوہ ساڈے راہیں تہانوں وی وکھا دئیے، آپ وی ویکھ لئیے تے تھوڑا جیہڑا نا اوہ ساریاں نوں دسو نا کہ اوہ پگ جیہڑی لئی دی سی، اوتھے ہی بڑی Is the chair being taken away? ایہہ ہن میں ایہدا